بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اوہ مکالمہ سی جیہڑا جبریل دا تے بکڑے دا سی، اوہ سی عاشق رسول دی داستان۔ ہن میں مکالمہ اج جیہڑا سنان لگا، ایہہ وے مکالمہ حضور دی نعلین مبارک دا تے جبریل فرشتے دا۔ اک دن جتی حضور دی کہن لگی، ایڈا وڈا میرا بھاویں قد وی نہیں۔ اک دن جتی حضور دی کہن لگی، ایڈا وڈا میرا بھاویں قد وی نہیں، پر تیرا مرتبہ اے جبریل، سن لے، میرے مرتبے دا بندا ادھ وی نہیں۔ تیرا مرتبہ اے جبریل، سن لے، میرے مرتبے دا بندا ادھ وی نہیں۔ توں ایں نوری فرشتہ تے میں خاکی، پر تیری شان میرے نالوں ودھ وی نہیں۔ او میرے سینے تے اوس دے قدم آؤندے، جیہدی شان والی کوئی حد وی نہیں۔ میرے سینے تے اوس دے قدم آؤندے، جیہدی شان والی کوئی حد وی نہیں۔ تے اوہدے قدماں دے نال جو مس ہووے، سارے پرچیاں دے وچوں پاس ہو جائے۔ اوہدے قدماں دے نال جو مس ہووے، سارے پرچیاں دے وچوں پاس ہو جائے۔ اوہ کوڑے کھوہ دے وچ جے تھک دیوے، پانی وچ گلزار مٹھاس ہو جائے۔ اوہ کوڑے کھوہ دے وچ جے تھک دیوے، پانی وچ گلزار مٹھاس ہو جائے۔ جبریل آہندا، میرے نالوں کیویں تیری شان ودھ اے؟ اگوں ایہہ جبریل سوال کیتا، میرے نالوں کیویں تیری شان ودھ اے؟ اگوں ایہہ جبریل سوال کیتا، او دتی حاضری میں درِ پاک اتے جدوں حکم ربِ ذوالجلال کیتا۔ دتی حاضری میں درِ پاک اتے جدوں حکم ربِ ذوالجلال کیتا، لے کے مکے توں عرشِ عظیم تیکر سفر میں حضور دے نال کیتا، تے بن کے نوکر براق دی واگ پھڑ لئی، اوہدی عظمت دا ایڈا خیال کیتا، تے رولا پا کے اپنی شان دا توں پا دنیا دی اکھ وچ چاسکو نہیں۔ چاسکو اک دارو دا ناں جیہڑا اکھاں چ پایا جاندا اے۔ رولا پا کے اپنی شان دا توں پا دنیا دی اکھ وچ چاسکو نہیں۔ خدمتگار پرانا میں انبیاء دا، توں تے میرا گلزار شاہ پاسکو نہیں۔ توں تے میرا گلزار شاہ پاسکو نہیں۔ جتی آکھیا، سن جبریل، میتھوں ایسے خدمتگار دی لوڑ کوئی نہیں جو راتی گھروں اٹھا کے لے آوے، اگوں جا سکے نال توڑ کوئی نہیں۔ میں خاکی ہو کے وی نال نال رہی ہاں، تیرے وانگ دتا ساتھ چھوڑ کوئی نہیں۔ میرے نال مقابلہ کی تیرا، میری شان دا جگ تے جوڑ کوئی نہیں۔ میرے نال مقابلہ کی تیرا، میری شان دا جگ تے جوڑ کوئی نہیں۔ میں اوس لجپال دے قدم چمے تے بخشش جیہدے دروازے تے کھڑی ہوئی اے۔ میں اوس لجپال دے قدم چمے، بخشش جیہدے دروازے تے کھڑی ہوئی اے۔ آہ تارے دسدے نیں جیہڑے فلک اتے، ایہہ میرے تلے دی مٹی اے جھڑی ہوئی اے۔ آہ تارے دسدے نیں جیہڑے فلک اتے، میرے تلے دی مٹی اے جھڑی ہوئی اے۔ جبریل آہندا، ہاں، بڑا حیران میں اس گلوں کہ ایڈا مان تینوں کیہڑی شان اتے؟ ہاں، بڑا حیران میں اس گلوں، ایڈا مان تینوں کیہڑی شان اتے؟ 23 سال توں ودھ میں وقت لایا صرف پاک قرآن لے جان اتے۔ 23 سال توں ودھ میں وقت لایا صرف پاک قرآن لے جان اتے۔ میں پاک بتول دیاں بچیاں دی رہیا جھولے دی ڈوری ہلان اتے۔ میں پاک بتول دیاں بچیاں دی رہیا جھولے دی ڈوری ہلان اتے۔ کدی بی بی جے تھکن محسوس کردی تے میں بیٹھدا چکی چلان اتے۔ کدی بی بی جے تھکن محسوس کردی تے میں بیٹھدا چکی چلان اتے۔ تے جدوں کدی حسنین آرام کردے، بستر کر دیندا اپنے پر دا میں۔ جدوں کدی حسنین آرام کردے، بستر کر دیندا اپنے پر دا میں۔ جوڑے جنتاں توں گلزار لیا کے درزی رہیا بنیا اسے در دا میں۔ جوڑے جنتاں دے گلزار لے کے درزی رہیا بنیا اسے در دا میں۔ اوہ آہندی، بے شک پاک بتول جیہی ہور ہستی پیدا ہوئی نہیں اس جہان دے وچ۔ بے شک پاک بتول جیہی ہور ہستی پیدا ہوئی نہیں اس جہان دے وچ۔ درزی کول جوڑے کہیا بچیاں نوں، اجے لفظ سی پاک زبان دے وچ۔ درزی کول جوڑے کہیا بچیاں نوں، اجے لفظ سی پاک زبان دے وچ۔ اوسے وقت جوڑے آ گئے جنتاں توں، خالق دیر نہ لائی پہنچان دے وچ۔ اوسے وقت جوڑے آ گئے جنتاں توں، خالق دیر نہ لائی پہنچان دے وچ۔ او جنہاں ہتھاں دیاں پکیاں روٹیاں دی سورہ دہر بنی قرآن دے وچ۔ جنہاں ہتھاں دیاں پکیاں روٹیاں دی سورہ دہر بنی قرآن دے وچ، اوہناں ہتھاں چ رہی میں صاف ہوندی، نہا کے رحمت دے دریا ڈونگھے دے وچ۔ اوہناں ہتھاں چ رہی میں صاف ہوندی، نہا کے رحمت دے دریا ڈونگھے دے وچ۔ ہن جانے جنت گلزار یا اوہ جانے، جنہوں ملی معراج نوں جھونگے دے وچ۔ جانے جنت گلزار یا اوہ جانے، جنہوں ملی معراج نوں جھونگے دے وچ۔ جبریل آہندا، ایویں جنت دے خواب پئی ویکھدی اے۔ ایویں جنت دے خواب پئی ویکھدی اے، بھیڑی شکل والی کوڑھی کھسری اے، تیرے ذہن دے وچ حماقتاں دی کوئی ایسی دیوار جیہی اسری اے۔ ایہدے ذہن دے وچ حماقتاں دی کوئی ایسی دیوار جیہی اسری اے، ایہنوں جس نے انج تباہ کیتا جیویں کنک نوں کردی سسری اے۔ ایہنوں جس نے انج تباہ کیتا جیویں کنک نوں کردی سسری اے۔ میرے نال متکا اوہ لا بیٹھی جو ہر بندے دے پیر چ گھسری اے۔ لجپال آقا کیتی مہربانی، بن قدر گیا اس چھوکری دا۔ موسیٰ وانگ گلزار جے لاہ جاندا ہوندا، مل اوہی ٹکا ٹوکری دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔